الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله والذين معه أشداء على الكفار قال النبي صلى الله عليه وآله وسلم لو كان بعدي نبي لكان عمر بن الخطاب قال النبي صلى الله عليه وآله وسلم إن الشيطان يخاف منك يا عمر آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين وآواز بلند محمد نازل شریف الصلاة والسلام عليك سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين کہ محمد سے وفاتوں نے تو ہم دے ہیں ارے یہ جہاں چیز ہے کیا لوہو قلم تیرے ہیں کیونکہ محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اگر ہو اس میں کچھ خامین تو سب کچھ نامکمل ہے واجب الاحترام متصویر حضرات بزرگوں دوستوں نوجوانوں ہدیہ سلام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ سلام کے بعد گزارش ہے آج محرم الحرام کی پہلی تاریخ ہے اور محرم الحرام اسلامی سال کا پہلا مہینہ ہے اسلامی سال کی ابتدا محرم الحرام کو ہوئے اور ہی سال کی ابتدا پہلی تاریخ کے خلیفہ دوم امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کا یوم شہادت ہے کون عمر فاروق پیارے بھائیوں کے ذہن کے وچ رکھ کے حضرت ابو بکر صدیق بے شک بڑی شان والا مگر ابو بکر صدیق میرے آقا کا مرید ہے عثمان غنی بڑی شان والا عثمان میرے آقا کا مرید ہے علی بڑی شان والا علی میرے آقا کا مرید ہے طلحہ بڑی شان والا طلحہ میرے آقا کا مرید ہے زبیر بڑی شان والا زبیر میرے آقا کا مرید ہے مگر قربان وجہ حضرت عمر فاروق کی ذات کو حضرت عمر فاروق میرے آقا کا مرید بھی ہے میرے آقا کی مراد بھی ہے اللہ کریم دے لال محبوب نے اللہ کو خاص دعا منگی ہے سرکار نے فرمایا کریم ربا عمر بن خطاب دی وجہ تو اسلام کو عزت عطا فرما اسلام کو قوت عطا فرما اسلام کو شان تے بلند مقام عطا فرما اللہ دے لال محبوب دی دعا قبول تھی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ خود اپنے اسلام کے آمد کا واقعہ نقل فرمیندن جن ویلے ابو جہل بدبخت نے نبی کریم صلی اللہ علیہ وسلم کو تکلیف دی تھی کہ آپ زخمی تھی کہ حضرت امیر حمزہ آپ کے چچا ہوئے حالی اسلام گھنتے کہنا ہے کہ آپ کو شکار کا بڑا شوق تھا آپ شکار تے گئے ہیں جڑے امیر حمزہ سی شکار تو واپس ملے رہا آپ دی عادت ہے جی میں شکار کرے رہا اور لوگوں کو ہار دیتے ہیں جو میں شکار کو پکڑے سے میں شکار
शिकार किते से, ही तरीके दे नाल शिकार को काबू किते से। हाल लेंदे हन जेरे अमीर हमजा सी घर पहुंचे ते कलीद खादमा खाना छा के ऐन आप खाना शुरू किते ने ते लोग आखन लगे अगर अमीर हमजा को इल्म होवे हा जो उन्हां दे भतीजे लजपाल मोहम्मद को अबू जहल ने मारे तो अमीर हमजा खाना न खावे हा, पहले लजपाल मोहम्मद को वंजे हा। जिस वेले ये लोटिया दी आवाज गई ना हजरत अमीर हमजा की ने, आपने सारा हालात खीते, वाकिया खीते, सारे हालात का तबसरा खीते। लोटिया ने आखे जो कोई कसूर ना हा सोने मोहम्मद का, अबू जहल बदबख्त ने लजपाल मोहम्मद को मारिए, तकलीफ दिए और नाल सबो शितम कीते, गालियां भी कढ़ियन। अमीर हमजा दी गैरत को जज्बा है, आप उठन ते आप फौरन गए ते काबे दे मैदान दे विच अबू जहल बदबख्त बैठा हा ते बाकी हुदे शैतान लौंडे भी बैठे हन। जिहड़े वेले अमीर हमजा सही दे गुस्से दे हालात दे विच बैठे ना अबू जहल ने आदे अबू अम्मारा खैर कहे कि आया खड़ी। अबू जहल दा अलामड़ हा हजरत अमीर हमजा नबी सी दे चचे दा अबू जहल दे मुठे दे उत्ते कमान को मारन हा। जे अमीर हमजा ने कमान मारिए ते अमीर हमजा दे कमान मारन दे बाद अबू जहल दी कन जख्मी थईए, खून निकलण पै गए ते जेरे कुरैशी लोग हन उन्हां ने छुड़वा के अमीर हमजा जोश की वजह तो, गुस्से की वजह तो जज्बात फरमाया बदबख्त तू कौन है मेरे मोहम्मद को मारा, तेरी ताकत क्या है, तेरी जुर्रत क्या है मेरे भतीजे मोहम्मद को तकलीफ देने वाला ला। अब्बा कहनी, अम्मा कहनी, दादा कहनी, लावारसा समझी मोहम्मद की नो, तू न जानता हवे मोहम्मद का चाचा अमीर हमजा मौजूद है। जिरे कुरैशा ने छुड़वा की दे और अमीर हमजा सी ने लजपाल मोहम्मद को गोलन शुरू कीते, गुलेन्या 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 गुलेन्या। जिरे वेले आप पहुंचे ने जिथे ने लजपाल मोहम्मद काबे शरीफ के खिलाफ ने करीब हन, आप अल्लाह के घर के विच मौजूद हन, दुआ बैठे मंगते हन। अमीर हमजा सी गन आप की तेरे भतीजा मोहम्मद घबरा ना, परेशान न थी, मत समझे अम्मा टुर गए, अम्मा टुर गई, दादा टुर गए, हुण मैं मोहम्मद लावार साथे कर रहा, भतीजा घबराना तेरा चाचा मौजूद है, मेरा भतीजा सुन तेरा बदला अबू जहल को घेरते आया। दिल लजपाल मोहम्मद ने सुनिए आपने खामोशी दे नाल जवाब दिते, फरमाया चाचा अगर तू ही चीज की जमानत देना चाहती जो मैं अपने भतीजे का बदला घेरना या भतीजा खुश थी तो सुन खिनो मैं मोहम्मद बदले खिनण नहीं आया। सरकार दी रहमत तो सदकी वञा, फरमाया मैं मोहम्मद बदले घिनण नहीं आया, मैं मोहम्मद जुल्म करन नहीं आया, मैं मोहम्मद तकलीफ देवन नहीं आया, जब मैं ही चीज से खुश कहनी, मैं ही चीज से राजी कहनी। हजरत अमीर हमजा ने पूछे जो मेरा भतीजा मोहम्मद की वे राजी थी से, तू की वे खुश थी से। सरकार ने फरमाया चाचा अगर मैं को खुश करना चाह दो, अगर मैं को राजी करना चाह दो, जेरे रब दी मैं मोहम्मद दावत बता लेना हूँ, रब दे आंखें दे उते चलो कलमा मोहम्मद का पढ़ गिनो। जेरे लजपाल मोहम्मद ने फरमाए हजरत अमीर हमजा पढ़ते बिन अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। उमर सी फरमाते तेरे अमीर हमजा से कलमा पढ़ के देने ते तेरा इस्लाम दे विच दाखिल थी गए। हाली 3 दिहाड़े गुजरे हन, 3 दिहाड़े ते कुरैशी लोगों दी ना कमर टुट गई जो अमीर हमजा मुसलमान थी गया। ए बदबख्ते दा गलत इरादे हन जो मुसलमाना को खत्म करना चाहते हैं। हजरत अमीर हमजा दे इस्लाम में दाखिल थी वन के बाद कुरैशा ने मीटिंग करके मेरे सदिया, उन्होंने आख्या उमर एक बूता असा खो बैठे से मगर तेरे उत्ते उम्मीदा नहीं बंदे से मेहरबानी कर जो तू मुसलमाना दे नबी को शहीद कर दे। मुसलमाना दा नबी शहीद थी वैसी तो सिलसिला खत्म थी वैसी। उमर से फरमाते तेरे उन्होंने मेरे को वर्गलाया, मैं उमर ने घरों नंगी तलवार चाहती, जरे वेले तलवार चाहते हुए ना भी हम इरादा ये हाँ जो मुसलमाना दे नबी को शहीद करने वा नऊज़ बिल्लाह। फरमाते बनु ज़हरा दे एक शख्स में को मिलिया पूछना करे ने उमर केने वेंदा पई, मैं के आज मुसलमाना दे नबी को शहीद करन वेंदा पियो। वो आखन लगे ये आम गाल समझी खणी, ये छोटा जा मसला समझी खणी जो मुसलमाना दे नबी को शहीद करन कोई मजाक है। अगर मुसलमाना दे नबी को तू शहीद करे से बनु ज़हरा दे लोग उते को कहना बचे से, बनी हाशिम दे लोग उते को कहना बचे से। जरे वेले बनु ज़हरा दे शख्स ने गाल कीती, उमर बिन खत्ताब फरमावन लगे मेरे को लगदे तो अपने
ڈاڈے بابے دا دین چھوڑ دیتی کلمہ پڑھ گئی تھی جن عمر بن خطاب نے فرمائے وہ شخص آنکھا لگے عمر جو اگر میں ڈاڈے بابے دا دین چھوڑ دیتے پہلے بھیڑ دا گھر سنبھال تیری بھیڑ بھی محمد دا کلمہ پڑھ گئی دے تیرا بڑی بھی محمد دا کلمہ پڑھ بھیڑ بھی مسلمان تھی گئی ہے تیرا بڑی بھی مسلمان تھی گئی عمر سے فرمیندن میں ارادہ چینج کر کے دیں پہلے بھیڑ دے گھر ونجا او حالات دا جیدہ کھنا بعد جو مسلمان دے نبی دی گھر دی طرف ویسان فرمیندن دیر میں اپنی بھیڑ دے گھر تے پہنچا تے دروازہ کھڑ گئے حضرت خطاب موجود ہن او قرآن دی تلاوت پہ کرے دن سورۃ طٰہٰ دی سورۃ طٰہٰ دی تلاوت ہی نہیں پئی جن میری آہٹ سنے نے میرا ادا سنے نے وہ خاموش تھی کہ حضرت خطاب گھر دے وچ لک گئے میری ہمشیرہ نے دروازہ لہے جنہوں میں اٹھی کر پہنچا تو میں ونجن سے تی سوال کیتے جو میرے عمل تو پہلے کیا بیٹھے کریں دے آوے میرے بھڑیے نے آکھیا صحابہ دے گال ہی بیٹھے کریں دے آسے میرے غصہ آگے جو ایک دا ڈاڈے بابے دا دین چھوڑ لیتے ہوئے اگو گال چھپے دے بھی ڈالے ہوئے جنہوں میں کو غصہ آئے میرے بھڑیے نے گال کیتی عمر بن خطاب فرمیندن میرے بہنوئی نے گال کیتی عمر تیرے ڈاڈے بابے دے دین حق کہہ نہیں تیرا محمد دے دین تیرے ڈاڈے بابے دے دین حق نہیں لجپال محمد دے دین دے وچ حق ہے جڑے میرے بہنوئی نکال کیتی ہے میں کاوڑ کروں کو چاٹ ماریے میری بھیڑ چھڑواون دکھاتے رہیے میں بھیڑ کو دھکا دیتے جڑے میری بھیڑ ٹھٹی ہے میری بھیڑ آدھی عمر جان گھن گھن مگر ایمان نہیں کر سکتا سارے دل دے وچ کلمہ محمد دا نہیں کر سکتا سارے دل دے وچ لجپال محمد دی محبت نہیں کر سکتا عمر سن گھن لجپال محمد بھی حق ہے محمد دا خدا بھی حق ہے محمد دا قرآن بھی حق ہے مرسی فرمیندن جیرے میری ہمشیرہ نگاہ کی تھی تو میں ذکر سنیں قرآن دا فرمیندن دل دی دنیا تبدیل تھی گئی دل دی کیفیت تبدیل تھی گئی ہے میرے دل دے وچ وہ غصہ وہ کاوڑ وہ چلی گئی ہے تے دل دے وچ قرآن دی محبت پیدا تھی گئی دعا تا لجپال محمد نے منگی ہے نا اثر تا ہوا جیری قبول تھی گئی ہے فرمیندن میرے دل وچ قرآن دی محبت ہے یہ میں ہمشیرہ کو آکے بھیڑ جیسے قرآن دی تو تلاوت کرے نہیں بیٹھیا میں وہ قرآن میں عمر کو تے دکھاوے گا وہ قرآن میں عمر کو تے پڑھواوے گا جرولے میں گال کی تے میرے بہنوں یا کہ عمر پلیت نہیں پڑھ سکتا ناپاک نہیں پڑھ سکتا اگر قرآن پڑھنا چاہتی پہلے غسل کرنا پوچھا اگر قرآن پڑھنا چاہتی پہلے وضو کرنا پوچھا فرمیندن المختصر میں وضو کیتے تے میں کو قرآن سامنے کھول دیتے نے سورۃ طٰہٰ دی تلاوت کی تھی جرے پہنچا نا اننی انا اللہ فاعبدنی واقم الصلاۃ لذکری اللہ فرمیندن کوئی معبود کہے نہیں میرے بندے ہو معبود میاں تو خالق میاں نماز کو قائم کرو میں کو یاد کرو عمر نے فرمیندن میں فوراً اٹھیا جو جلدی کرو میں کو لجپال محمد دے دربار دے وچ کھینچ لو جڑے میں اے گال کیتے سوڑے محمد دے دربار کھینچ لو حضرت خباب جڑے لکے بیٹھے ہن او فوراً جلدی آ گئے فرمایا عمر مبارک ہوئی پرسوں والی دیوار لجپال محمد نے رب دی بارگاہ دے دعا منگی ہے لجپال محمد نے تیری خاطر دعا منگی ہے کریم ربا عمر بن خطاب کو ایمان عطا فرما عمر بن خطاب کے صدقے اسلام کو عزت عطا فرما اسلام کو قوت عطا فرما اسلام کو طاقت عطا فرما عمر سے فرمیندن تیرے سنیا میں خوش تھیا تے میں فوراً لجپال محمد کے دربار دے وچ پہنچا تلوار کو ننگی چئی ودا فرمیندن تیرے میں لجپال محمد کے دربار وچ پہنچا حضرت امیر حمزہ بھی موجود ہن حضرت طلحہ بھی موجود ہن باقی صحابہ بھی موجود ہن کہ حضرت امیر حمزہ نے فرمایا طلحہ اگر عمر بن خطاب چنگے ارادے نال اندا پہ تمل خیر جے اگر غلط ارادے نال اندا پہ عمر بن خطاب بھی خیر کہنی انہوں لجپال محمد کے دربار جبرائیل آ گیا اللہ پاک نے خوشخبری دے دی ہے عمر سے فرمیندے لجپال محمد اپنے حجرے تو باہر نکلے تے سرکار جلدی تشریف پھیرنا لجپال محمد نے میرے موٹھے تے ہاتھ رکھے فرمایا عمر مبارک ہوئی عمر مبارک ہوئی جڑے لجپال محمد نے فرمایا عمر مبارک ہوئی عمر اجن چوکھی دے رہے لجپال محمد نے فرمایا میں فوراً پڑھنا شروع کیتے اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ
فرمایا اسلام میں داخل تھی گیا میں کلمہ پڑھ گئی نبی دا غلام بن گیا جڑے مسلمان تھی گیا نبی دا غلام بن گیا جڑے صحابی تھی گیا عرض کی یا رسول اللہ سا حق تے نہیں سے سرکار نے فرمایا سا حق دیو یا رسول اللہ قرآن حق نہیں سرکار نے فرمایا قرآن حق ہے سادہ اللہ وحدہ لا شریک شان اعلی نہیں سرکار نے فرمایا بڑی شان اعلی کہ حضرت عمر فاروق نے عرض کی کہ یا رسول اللہ اج کی بات لوک کے عبادت کرن بند اج کی بات چھپ کے عبادت کرن بند سرعام عبادت کرو کھل کے عبادت کرو جڑے اسا ہوں حق تے جڑے اسا ہوں سچ تے ولا لکنا کی ہاں چھپنا کی ہاں عمر سے فرمایا تیرے میں نبی سے دی بارگاہ دے وچ عرض کیتے تے سرکار دی بارگاہ دے وچ وہی دی حالت کیفیت تعلیم ہے حضرت جبرائیل آ گئے عرض کرے یا رسول اللہ سارے آسمان تے فرشتے دی طرف کنو تب عمر بن خطاب دے اسلام کے عمر دی مبارک ہوئے عمر بن خطاب دے کلمہ پڑھن دی مبارک ہوئے نبی سے نے فرمایا خیر مبارک اور حضرت عمر بن خطاب دی محبت دیکھو عشق دیکھو آپ سب تو پہلے اپنے مامے دے دروازے ابو جہل دے دروازے تے پہنچے ون کے دروازہ کھڑکے نے فرمایا اسلام دا دشمنا او کافر دا سردارا او قریش دا سردارا عمر بن خطاب مسلمان تھی گے عمر نبی دا غلام بڑھ گئے فرمایا قریش دے سرداروں سن کھلو عمر مسلمان تھی گے او مسلمان دے دشمنوں سن کھلو عمر مسلمان تھی گے او مکے دے لونڈو سن کھلو عمر بن خطاب مسلمان تھی گے آو جو چاہے عمر دا مقابلہ کرنا ہوئے عمر بن خطاب حاضر ہے چاہے گھر آلے کو بیوہ کرنا ہوئے عمر بن خطاب حاضر ہے چاہے بالے کو یتیم کرنا ہوئے عمر بن خطاب حاضر ہے چاہے پیو ماں کو اپنی اولاد کا رکھ لیوڑا ہوئے عمر بن خطاب حاضر ہے ورنہ سن کھلو اج کنو بعد جی میں عمر کفر دی حالات دے جو مسلمانے دا دشمن ہا اور نبی دا غلام بنن دے بعد اسلام دے نال کھڑا تھی کہ کافر وقت تلوار بن گئی حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے اسلام کے آمن کے بعد اسلام کو قوت ملی اسلام کو طاقت ملی اسلام کو مرتبہ ملیا اسلام کو مقام ملیا اور صدقے وجہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے اپنے زمانے کے اندر خلافت دے وچ کائنات دے وچ اے جی خلافت کئی دی نہیں دتی جڑی حضرت عمر بن خطاب 3 لاکھ مربع میل دے اوتے اسلام دی حکومت پہنچائی ہے اور رات نہیں اسلام دی خدمت کرے جایا ساری دیوار اسلام دے فتوحات واسطے جنگ کرے نا رات دا مدینے دے گلے دے وچ عمر فاروق گشت کرے نا جو کوئی بھوکا نہ ہوئے کوئی پیاسا نہ ہوئے کوئی ترسا نہ ہوئے حضرت عمر فاروق فرمایا فرات دے کنارے تے اگر کتا بھی مر گئے ہوندا قصوروار بھی میں عمر خود کو سمجھدا ایک نہر دے کنارے دے دریا دے کنارے دے اگر بھوک دی وجہ تو پیاس دی وجہ تو کتا مر گئے ہوندا مجرم عمر خود کو سمجھدا اے عدل و انصاف دا پیکر ہا عمر فاروق دی ذات اور اللہ پاک دی قسم علماء فرماندے ایہو مقام ہا ایہو مرتبہ ہا ایہو شان ہے جو جیویں عمر فرمیدا ہا رب عمر قرآن نازل فرمیدا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ جیویں مشورہ دے رہا جیویں سرکار دی بارگاہ دے وچ عرض کرے رہا اللہ کریم عمر فاروق دی رائے دے مطابق قرآن دا آیات نازل فرمیدا ایک مرتبہ مقام ابراہیم دے بارے صحابہ کرام دا مشورہ تھی وڑ پائے گئے کئی کچھ آکھیا کئی کچھ آکھیا کئی کچھ آکھیا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے فرمایا حضور میری عرض اے ہے میری رائے اے ہے جو مقام ابراہیم کو مصلی بنا دے مقام ابراہیم کو نماز کی جگہ بنا دے جو ہی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے مشورہ دیتا فوراً جبریل آگے نبی کی بارگاہ میں عرض کی تبتخذوا من مقام ابراہیم مصلی سنا محمد اللہ فرمے دے جو جی میں عمر پہ آدھے مقام ابراہیم کو مصلی بنائے ایک مرتبہ حضرت عمر فاروق نے توجہ فرمائی میں چند گالی دساونا چاہنا جو کیویں حضرت عمر فاروق دی رائے دے مطابق جبرائیل آمدا ہا تے اوے قرآن دا آیات نازل تھی جہان ایک مرتبہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی یا رسول اللہ کہ دور دراز مہمان آندے کہ غلام آندے کہ مسافر آندے تے میرا دل چاہندے ازواج مطہرات واسطے پردے دا خاص
ازواج مطہرات الگ پردے دے وچ ہوئے جو حضرت عمر فاروق نے عرض کی فوراً جبریل آ گئے عرض کی سونا اللہ سلام بھی دے نال پیغام بھی دے وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ فَاسْأَلُوهُنَّ مِن وَرَاءِ حِجَابٍ جو اللہ فرمائے ازواج مطہرات کو آکھیو جڑے ویلے کوئی گال کرنی ہوئے پردے دے پیچھے گال کرے دے رہے تے پردہ کرے دے رہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ ایک مرتبہ عمر فاروق نے منگی دعا فرمایا مالک میں اے چاہاں گا تو شراب کو حرام فرما لے اگر کہ شراب مسلمانہ دے وچ رہا سی تے تیری ذات کو دور رہا سی تیری فرما برداری تو دور رہا سی اللہ پاک نے دعا قبول فرمائی فوراً جبریل آیا سنا اللہ سلام دینے نال پیغام دے پیغام کیا ہے یسألونک عن الخمر والمیسر قل فیہما اسم کبیر ومنافع للناس واسمہما اکبر من نفعہما اللہ نے فرمایا محبوب اس شراب دے بارے تے جوئے دے بارے گالی کرے دے انہیں کو آنکھ دو جوا بھی حرام ہے شراب بھی حرام جویں عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے مشورہ دیتا اوہ قرآن دی آیت نازل تھی کہ سرکار رئیس المنافقین عبداللہ بن خلف دے جنازہ پڑھاون دی خاطر تشریف ہن گے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کیا یا رسول اللہ یہ تو دشمن تھا یہ تو منافق تھا یہ تو بدبخت تھا یہ ساری زندگی اسلام کی دشمنی گزاری ہے تو بخت دے وچ گزارے منافقت وچ گزارے مہربانی فرماؤ ان کا جنازہ نہ پڑھو سرکار نے فرمایا عمر اللہ پاک نے میرے کو اختیار عطا فرمائے میں محمد مالکا جیدی بخشش واسطے دعا منگا جیدی بخشش واسطے دعا نہ منگا حضرت عمر فاروق خاموش دیجیے حضور علیہ السلام نے جنازہ پڑھا دیتا جنہیں جنازہ پڑھی کہ جنازے پڑھاون دے فوراً بعد جبریل آ گئی عرض کرے دے سونا اللہ سلام دے تے پیغام دے تے فرمے دے ولا تصلی علی احد من احد مات ولا علی قبره اجر بعد کئی منافق دے جنازے تے تسا نہیں وجنا کئی منافق دی قبر دے تے تسا نہیں وجنا اجر بعد کوئی منافق دا جنازہ بھی نہیں پڑھاونا کوئی منافق دی قبر تے بھی تسا نہیں وجنا المختصر کی بلا ایویں ہی شروع دے اندر ابتدا دے وچ ماہ رمضان دا رات دا میاں بیوی دا کٹھے تھیون جائز کہنا ہا ابتدا دے وچ کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے تھا جو بعض لوگ یہ جگہ ہیں جڑے گھر والے نال محبت کریں پورا مہینہ اور دور تک نہ رہ سکتے کہ مشکل لگالی ہو تو عمل تھی ہونا کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے دعا منگی کاش کے مسئلہ تھی ونجے جو شوہر واسطے اپنی بیوی دے قریب رات نہ ونجن جائز تھی ونجے رمضان شریف دے جو ہی حضرت عمر فاروق نے دعا منگی تو والے قرآن دی آیات آگی احل لکم لیلۃ الصیام الرفث الی نسائکم ہن لباس لکم وانتم لباس لہن اللہ فرماتے ہیں اج کل بعد ہر مرد رات دا رمضان شریف دے اپنی بیوی دے قریب بن سکتے تسا ہنے دا لباس ہے او تہاڈا لباس المختصر جیویں حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ رائے دے ونہا مشورہ دے ونہا عمر فاروق کے رائے کے مطابق مشورے کے مطابق قرآن کا آیات نازل کینا یہ وجہ ہے میرے آقا نے فرمایا سن گھنو حضرت عبداللہ ابن عمر کو روایت ہے فرمایا لوگوں سن گھنو میری عمر دی زبان دے اوتے اللہ پاک نے حق کو جاری فرما لیا میری عمر دے دل دے وچ اللہ پاک نے حق کو پیدا کر دیتے اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماتے جو سرکار نے فرمایا جو پچھلے امتے دا ایک محدث ہا جے کو الہام تھیندا ہا جیرا دسیندا ہا سرکار فرماتے میری امت دا اگر محدث ہوسی تو عمر فاروق ہوسی ہی حوالے نال میں ایک واقعہ نقل کرنا چاہنا امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا زمانہ ہا حضرت علی کرم اللہ وجہ الکریم نے رات کا لکھا خواب جو فجر دی نماز دا ٹائم میں حضور علیہ السلام جلوہ گر تھی گئے صحابہ کرام نے صف بندی کر لی تھی سرکار نے نماز پڑھانا شروع کی تھی جماعت تھی گئی جماعت تھی ونجن دے بعد
سرکار مسجد ستون دے نال ٹیک لا دے بیٹھ گئے۔ تھوڑی دیر گزری ہے، ایک عورت رہی ہے جرا کھجورے دا ٹوکرا چاہتے سرکار دی بارگاہ میں آتے پیش کر دے۔ سرکار نے ایک کھجور چاہتی ہے تے علی کو عطا فرمائی۔ لجپال علی نے وہ کھجور کھا کے دیے۔ ہن دل دے وچ یہ تصور ہے لجپال علی دا جو کھجور دا ذائقہ بڑا اچھا ہے، کھجور بڑی چنگی ہے، کاش کے سرکار میں کو بھی عطا فرما۔ وہ دل دے وچ تصور ہے، لیکن حضور علیہ الصلوۃ والسلام نے وہ جتنی کٹورا ہا ٹوکرا ہا کھجورے دا وہ صحابہ دے وچ تقسیم کر دیتا۔ تے علی سی فرماتے ہیں ادب کی وجہ تو میں عرض بھی نہ کر سکی، آنکھ بھی نہ فرماتے ہیں اتنے تک میری نیند کھڑ گئی ہے۔ ہاں تا خواب سرکار تا ظاہری پردہ فرما کے ہن کہ خواب علی سی پہ لے دیا۔ فرماتے ہیں میری نیند کھڑ گئی ہے تے فجر دی اذان تھی، میں نماز دی تیاری کیتی ہے تا معمول کے مطابق امیر المومن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ تشریف لے آئے۔ انہوں نے نماز پڑھی، جماعت تھی گئی۔ جی میں خواب کے وچ ڈٹھا ہم لجپال محمد جماعت کے بعد مسجد نبوی دے ستون کو ٹیک لگ کے بہ گئے۔ میں ڈٹھے امیر المومن حضرت عمر فاروق جماعت کرامر دے بعد ستون کو ٹیک لگ کے بہ گئے۔ وہ منظر جڑا میں خواب کے وچ ڈٹھا۔ تھوڑی دیر گزری میں حیران تھی جی میں خواب کے وچ ڈٹھا نماز دے بعد عورت کھجورے دا ٹوکرا چاہ کے گئی ہے تو عمر فاروق نے جڑے جماعت کروا کے جی ایک عورت کھجورے دا ٹوکرا چاہ کے آ ٹوکرا آتے رکھی تھی جڑے ٹوکرا رکھی دے تے عمر فاروق نے ونڈاون شروع کیتے۔ لینا عمر فاروق نے ایک کھجور میرے کو دیتی ہے، وہ میں کھجور کھین کھدی ہے۔ علی سی فرماتے میں حیران تھی جڑا خواب دے وچ کھجور کھادا ہم بالکل اوہ دیکھا، بالکل اوہ کھجور ہے۔ فرماتے ذائقہ اوہ میرے کو مزہ ہے تے لطف ہے۔ تو ہن دل دے وچ میرے خیال ہے یار خواب وچ کھادا ہم چلو اوڈے تا نہ مگ سکیا ہو عمر فاروق کو منگ گنا، لیکن عمر سی دی توجہ میرے ول کہنی تے عمر سی باقی کھجوراں بھی نے کو ونڈے دے پے تے میں محبت دے وچ پیار دے وچ حجت بطور آکھے جو عمر کھجور بڑی چنگی ہے، ذائقہ بڑا چنگا ہے، مہربانی فرماؤ ایک بھی عطا فرماؤ، میرے کو دوسری کھجور بھی عطا فرماؤ۔ علی سی فرماتے ہیں میں یار عمر کو گان کیتے بنا جو میرے کو بھی کھجور عطا فرماؤ۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ مسکرا پہ فرمایا علی اگر میرا لجپال محمد تے کو دوسری کھجور دے وے ہاں میں عمر بھی تے کو دوسری دے اگر لجپال محمد تے کو دوسری عطا فرماوے نا میں عمر بھی تے کو دوسری عطا فرماوا۔ تے میں حیران تھا میں کہ سونا میرے خواب دا حال دوسرا کیویں جان لو، یہ تو میرے خواب دی گل میں تے کہیں کو دسایا ہی کہنی، میں تو کہیں کو سنوایا ہی کہنی، کہ ہن خواب دیکھ کے اندر میاں میں سیدھا نماز سے آ گیا۔ فرمایا علی جڑا مومن ہوندا رہا دے اللہ دے نور نال دیکھدا رہا، جڑا مومن ہو دے اللہ دے نور نال دیکھدا رہا دے۔ جڑے عمر سی نے میرے کو فرمایا نا میں کہ قبلہ حق کے وے تسا سید الناس وے تمام لوگے دے سردار بولو بولو تمام لوگیں دے سردار میں تو میرے آقا فرماتے ہیں پچھلے امتے دے محدث ہوتے ہیں، اگر میری امت دا محدث ہو سی تو عمر بن خطاب۔ یہ وجہ علی سی فرماتے ہیں ایک مرتبہ نبی سی نے میں کو فرمایا علی تو گواہ بڑھوان جنت آلے دا چراغ میرا عمر فاروق ہے، جنتے دا چراغ میرا عمر فاروق ہے۔ فرمایا تیرے یہ خبر پہنچی حضرت عمر فاروق تک، عمر فاروق میرے گھر دے وچ آ گئے۔ فرمایا علی میرے کو خبر پہنچی ہے کیا یہ حقیقت ہے؟ میں علی نے عرض کی تے قبلہ حقیقت ہے۔ نبی سی نے فرمایا میں گواہ ہوں، سرکار نے میرے کو فرمایا۔ عمر سے خوش تھی ون پہ گئے، فرمایا علی لکھ دے سے حضور لکھ دے سام۔ فرمایا کاغذ قلم چاہ کے علی سی نے لکھے بسم اللہ الرحمن الرحیم، میں علی بن ابی طالب ہی چیز دا گواہ ہاں جو لجپال محمد نے میرے کو فرمایا جو جبرائیل میرے کو آئے، جبرائیل نے آ کے اللہ دا سلام دیتے، اللہ دا پیغام دیتے۔ فرمایا لجپال محمد دا جنتی لوگاں دا چراغ عمر بن خطاب، جنتی لوگاں دا چراغ عمر بن خطاب ہے۔ تے عمر بن خطاب سے خوش تھے۔ فرمایا علی
بل ہی چیز دا بھی شہد رہی جرے ویلے مٹون ونجانا یا چٹھی میرے کفن دے نال رکھ چھوڑی یہ محبت ہے یہ عطا بھائی جرے نبی دے غلام ہوندے رہندے نا قبلہ جرے نبی دے پیارے ہوندے رہندے نا انہیں دا مرتبہ بھی اعلیٰ ہوندا رہندے انہیں دا مقام بھی اعلیٰ ہوندا رہندے انہیں دی شان بھی اعلیٰ ہوندی رہندے آپ سنو رب کعبہ دی قسم نبی سیدہ فرمانے سرکار فرمانے قیامت علی نبھا توجہ ذرا توجہ قبلہ یہ دنیاوی گفتگو تا سماعت فرمائیے عمر بن خطاب کی عظمت و شان ذرا توجہ دنا سماعت فرماؤ میرے آقا فرماتے ہیں قیامت دی نبھال محشر دے میدان دے وچ جڑے اولین تے آخرین سارے جمع تھی ویسے سارے کٹھے تھی ویسے ایک منادی ندا کرے سی اکسی سچے دنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ کتھے اللہ دی بارگاہ دے وچ پہنچے اللہ کریم سنیدا پہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اللہ دی بارگاہ دے وچ حاضر تھی سن اللہ کریم فرمے سی مرحبا عمر فاروق مرحبا عمر فاروق جے ویلے اللہ فرمے سی بلا اللہ سونا فرمے سی عمر ایک کتاب ہے اے نامہ اعمال دی عمر ایک کتاب ہے تیری مرضی ہی کو پڑھ تیری مرضی نہ پڑھ لیکن اسا تیری بخشش کر دیتی ہے تیری مرضی ہی کو پڑھ تیری مرضی ہی کو نہ پڑھ لیکن اسا تیری مغفرت کر دیتی ہے تیری بخشش کر دیتی ہے جے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ سن آپ خوش تھے اسلام اللہ دی بارگاہ دے وچ پیش ہوئی عرض کرے سی مولا جڑے میں کو دنیا دے وچ بھیجا ہمیں عمر فاروق نے میں کو عزت دیتی ہے اج تے کو تیری ربوبیت واسطے محشر دے میدان دے وچ تو عمر کو عزت عطا فرما دنیا دے وچ عمر فاروق نے میں کو عزت عطا فرمائی محشر دے میدان دے وچ تو عمر فاروق کو عزت عطا فرما اللہ کریم حکم دے سی ایک نور دی ناکا پیش کیتی ویسی اٹھنی پیش کیتی ویسی جڑے نور دی ناکا پیش تھی سی عمر فاروق کو سوار کیتا ویسی تے نور پوشاک عمر فاروق کو پوایا ویسے علماء فرماتے ہیں ایک پوشاک دا عالم یہ ہے جری عمر فاروق کو پوائی ویسی تے دتی ویسی اگر ایک پوشاک کو کھول دیو ساری کائنات عمر فاروق دی ایک پوشاک دے وچ لوک ونجے ساری کائنات یہ سارا عالم حضرت عمر فاروق دے ایک پوشاک دے وچ لوک ونجے 70,000 فرشتے اگو حسین 70,000 فرشتے پیچھے ہوتے میدان محشر وچ عمر فاروق دی سواری ویسی تے فرشتے اعلان کرے سن او میدان محشر وچ آون والے لوگوں سن کھلو اے عمر بن خطاب ہے جے رب دے اسلام کو محمد دے اسلام کو محمد دے دین کو دنیا دے وچ عزت عطا فرمائی ہے اللہ کریم نے محشر دی میدان دے وچ ہی کو عزت عطا فرمائی او عمر فاروق جن دی عظمت بھی اعلیٰ ہے جن دی شان بھی اعلیٰ ہے جن مقام بھی اعلیٰ ہے اللہ پاک دی قسم تیرے محمد دے غلام بڑھ ویندے پیچھے وہ مالک ہوندے رہندے ایویں علامہ اقبال کلندر لاہوری نے فرمایا فرماتے ہیں کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں ارے یہ جہاں چیز ہے کیا لوح قلم تیرے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دریاواں تے بھی قبضہ ہواواں تے بھی قبضہ زمیناں تے بھی قبضہ بھاواں تے بھی قبضہ سنیا نہیں وے علماء کی نے جے مصر دے دریائے نیل رک ویندا تے مصری لوگاں نے رسم بڑا کیتی ہے ہر سال ایک نوجوان لڑکی کو زیور پواوین ہا سونا لباس پواوین ہا دلہن بڑاوین ہا تے دریائے نیل دے تہے دے وچ ون کے روکاوین ہا جے ویلے او ونی ہا دریا چل پوے ہا جے مصر فتح تھی گیا تے اتھوں گورنر نے لکھا خط حضرت عمر فاروق کو کہ بلا انہاں لوگاں نے تے ایک رسم بڑا کیتی ہے رواج بڑا کیتے نے ہر سال ایک معصوم مظلوم لڑکی کو زیورات پوا کے دلہن بڑھا کے کو اچھے اچھے کپڑے پوا کے ون کے دریائے نیل دے اگو ساٹن دن پیش کرے دے حضرت عمر فاروق نے فرمایا اسلام ہی چیز کی اجازت نہیں دیتا اسلام ہی چیز کو منع کرے دے آپ نے خط لکھا خط دریائے نیل دینا خط لکھا فرمایا دریائے نیلا او پانی اگر اللہ دے حکم تے چلتی تا عمر دا حکم میں چل اگر اپنی مرضی دے جلدی نبی دے غلام عمر کو تیری لوڑ ہی گئے اور حکم لیتا مصر دے گورنر کو فرمایا کہ وج دریائے نیل دی تہ دے وچ خط سٹ دے تے جڑے غلام کو بھیجی نا خط سٹن دی خاطر وہ باقی خط سٹن دے بعد پچھو تے نہ دیکھی اگوں ٹھوکر مرے
اور غلام فرمائے جی میں خط سٹے بھی تے میں زور نہ تمی کہ میں پانی کو پہلے پہنچ ونجا لیکن میرے کو پہلے پانی پہنچ گئے. ہر سال عورت گھنتا ہا تے چلتا ہا مگر جی عمر فاروق دا خط کے تو ہر سال کو زیادہ اونچا پانی ہا ہر سال کو زیادہ چلیے کہ یہ خط دی وجہ تو چلے آج تک چلنا اللہ خشک نہیں کیا. تو عمر فاروق ایک مرتبہ مہینے تھا نہیں تھی یہ بلا تیل گھتی اندے ہم تے تیل وٹی جگے تے زمین پی گیا. آپ نے درہ ماریا فرمایا او مدینے دی زمین کیا عمر نے تیرے ہوتے انصاف نہیں کیتا کیا عمر نے انصاف کو نہیں پھیلایا کیا عمر نے عدل کو نہیں پھیلایا تو کیوں ہی معصوم مظلوم دا تیل پی گئے. عمر فاروق دا درہ مارنا زمین دا تیل کٹھانا دیر باہر آگے عمر فاروق ہن مسجد نبی دے غلامے دی شان کی بلا ہن مسجد نبی دے وچ جمعہ دی دیوار ہے منبر رسول تے ہن تے خطبہ بیٹھے ہن تے جنگ نہامت دے وچ تھیندی پئی ہے 3333 کلومیٹر دور ہا ایک مہینے دا ونجن دا سفر ہا ایک مہینے دے آون دا سفر ہا. اچانک خطبہ دینا عمر فاروق نے فرمایا یا ساریہ الجبل یا ساریہ الجبل یا ساریہ الجبل. صحابہ کرام حیران تے پریشان ہیں جو خطبہ ساکو لینے بیٹھے واز سارے سامنے کرنے بیٹھے بیان ساکو کرنے بیٹھے تے یاد ساریہ کو کرنے بیٹھے ساریہ تا نہامن دے وچے تے اتھا جنگ چھڑی پئی ہے لیکن انہاں کو ہونے سمجھ نہ آئی. جڑے مہینے دے بعد قاصد آیا تے لیتر مبارک مبارک ہوئے اللہ پاک نے مسلمانوں کو فتح عطا فرمائی مبارک ہوئے اللہ کریم نے مسلمانوں کو فتح عطا فرمائی. انہوں نے پوچھا کہ بلا فتح کیویں ملے آدن کی بلا اسادہ ارادہ پہاڑ کو چھوڑو تے بنتے دشمن دے سامنے حملہ کرو. اچانک عمر فاروق دی آواز آئی اچانک عمر بن خطاب دی آواز آئی فرمایا سارے خیال کری پہاڑ نہ چھوڑی سارے خیال کری پہاڑ نہ چھوڑی. فرمایا اگر پہاڑ چھوڑ دیو ہا نقصان اے تھی ہا دشمن پچھو حملہ کرے ہا مسلمانوں کو شکست آ بنے ہا تے عمر فاروق نے فرمان دی وجہ تو جڑے پہاڑ کو مضبوطی نال پکڑے سے تے چارے پاس دشمن تے حملہ کیتے سے اللہ نے فتح عطا فرمائی ہے. اے نبی دے غلام دی شان ہے اے نبی دے غلام دی طاقت ہے جو بیٹھا مدینے ہوندے امانہ نہامن پہنچے نہ بیٹھا نبی دے غلام دی شان ہے. اللہ پاک نے عظمت عطا فرمائے اللہ نے شان عطا فرمائے اللہ نے مقام عطا فرمائے اور اللہ پاک دی قسم حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت تو صدقے ونجا آپ دے شان تو صدقے ونجا آپ دے مقام تو صدقے ونجا. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا زمانہ تے ایک نوجوان لڑکی دے اوتے ایک نوجوان لڑکا عاشق تھی گیا. نوجوان لڑکی دے اوتے کی بلا ایک نوجوان لڑکا عاشق تھی گیا. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے زمانے کے اندر تمام حضرات مہربانی فرماؤ توجہ فرماؤ انہیں کے بزرگ تشریف گھیندے ہیں انشاءاللہ ہوئے میں تمام حضرات توجہ فرماؤ. اللہ پاک اپنے حبیب کریم نے صدقہ ہر مسلمان دے حال پہ کرم فرمائے آمین چاہو آمین. عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا زمانہ مبارک ہے. نوجوان لڑکا ایک نوجوان لڑکی دے دیوانہ تھی گیا عاشق تھی گیا. روزانہ جن ویلے وہ لڑکی بنے وہ نوجوان لڑکا ہوں رستہ روک گھیرے ایک مرتبہ لڑکی نے ہمت کر کے حوصلہ کر کے وہ نوجوان لڑکے کو پوچھا تو کیا چاہوں تیرا ارادہ کیا ہے. نوجوان لڑکے نے کہا گال ہے میں تیرا عاشق تھی گیا تیرا دیوانہ تھی گیا میں تیرے بغیر نہیں رہ سکتا تو جی میں چاہے موے کرے سا. لڑکی نے آخیا میں شریف خاندان بھی تھی یا میرے ابے اماں دی عزت کو داغ لگ ویسی لہٰذا ہے تیرا طریقہ ٹھیک ہے. وہ کہ میں مجبور ہوں میری محبت کو تو سمجھ تو جی میں آگ سے موے کرے سا. وہ کہ اچھا میری ایک شرط ہے اگر وہ تیرے کو منظور ہے تو میں بولا سوچے سا تیرے نال شادی کرے سا. جڑے ویلے لڑکی نے آکھے نوجوان لڑکی نے آکھے میرے کو قبول ہے جیڑی تیری شرط ہے میں کرنا چاہتا. وہ کہ میری شرط کوئی بڑی نہیں تے کو آکھا آسمان تو تارے تروڑا آسمان تو چند تروڑا میری شرط چھوٹی جی ہے 40 دیوارہ عمر فاروق دے پچھو نماز پڑھ. جب 40 دیوارہ گزر ویسے آخری دیوار ہو سی میں خود تے نہیں تھی انتظار کرے نکل میں تیرے نال شادی کرے سا.
وہ آخے میں کو شرط قبول وہ آخے چلو ٹھیک ہے ہوں 40 دیوارے بعد ملاقات تھی سی میں خود انتظار کرے سا تے کو رستہ لوکڑ دی تے کو ٹوکڑ دی تے کو آمن دی اجازت نہیں لوڈ نہیں وہ آخے ٹھیک ہے وہ نوجوان حضرت عمر فاروق دے پیچھے نماز پڑھتا رہا جماعت نال پڑھتا رہا امیر المومنین حضرت عمر فاروق دی قرا انہیں دل دے وچ اترتی رہی دل دا زنگ نکلتا رہا دل دے وچ نور پیدا تھیندا رہا وہ شیطانی وسوسے ختم تھیندے رہے وہ شیطان دی تابعداری ختم تھیندی رہی نبی دی غلامی دا جذبہ پیدا تھیندا جڑے 40 دیوارا گزر گیا تے 40ویں دی ہار گئی حسب معمول وہ عورت کھڑی ہے ہی نوجوان نے جڑے ڈٹھے ہوں کو سر تنے سٹ گئے جڑا نوجوان ہوں رستے رکے نہ جڑا ون کے اگو کھڑ ویندا ترا جا گل ہی کریندا تنگ کریندا عزت دی پرواہ نہ ہے نبی دی شریعت دی پرواہ نہ ہے کوئی چلے نہ کھٹیا لمبے چھوڑے کم نہ کیتا 40 دیوارا امیر المومنین عمر فاروق تے پچھو نماز پڑھیا جڑے 40ویں دیوار ویندا پہ ہاتھ تے ڈٹھے اور لڑکی کھڑی ہے یہ سر تلے تے سٹیے تے رستہ تبدیل کر کے ونجن پہ تے نوجوان لڑکی نے آواز دیتی او نوجوان جی میں وعدہ کیتا ہم میں انتظار کرے دی کھڑیاں اگر شادی کرنا چاہتی تو آون میں حاضر ہاں جڑے لڑکی نے گال کی تھی نا نوجوان لڑکے دی دھار نکلے فرمایا وہ ہور ویلا ہن ہور ویلا ہے حضرت عمر فاروق نے دل دی دنیا تبدیل کر دیتی کہ نبی دے غلامے دا طاقت ہوندا رہندے نبی دے غلامے دا شانہ ہوندا رہندے تا اج بھی حقیقت گال ہے علامہ اقبال نے یہ چیز سب سمجھائیے جو انہاں لوگاں دے دل دے وچ نماز دی محبت ہے قرآن دی محبت ہے دین تے اسلام دی محبت ہے عمر فاروق اے جڑے ولی شام دے مالک ہیں لیکن جڑے قبر کو یاد کرے نا روندے روندے بے ہوش تھی ونجے جڑے قبرستان دے وچ ونجے نا ہوش نہ ہوندا ہا جڑے موت کو یاد کرے نا دل کا چاہتا کہ نا کاش کے دن کا ہوا ایک ککھ دے مارے آدھے کاش کے دن کا ہوا کہ فرماوے نا میں کو ماں نہ جڑے ہا کہ فرماوے نا کاش کے میں نہ ہوا اے صرف اور صرف قبلہ اے نہیں کہ عظمت نہ ہے شان نہ ہے ہم تو جنتی اشرف مبشرہ دے وچ ہن جیتے جنت دی ٹکٹ مل گئی ہے مگر وصیت ساڈو ہوئی اج گناہگار بدکار سیاکار گناہ دا گڈھڑیا ولا وی فخر تکبر غرور انادائے عالم میں کوئی ایک حق دی گال کرے سچ دی گال کرے جے تک ہم ٹکے سنا بیستا کرے سنا سکون نام سی جو ساری سرداری نہ چلی ونجے ساری خانی نہ چلی ونجے سارا اپروچ نہ چلیا ونجے ساری تھاٹی نہ ختم تھی ونجے نبی دا غلامہ نبی دا نوکرہ خدا را سمجھ جو موت حق ہے ہر انسان پر وجنے عذاب قبر بھی حق ہے عذاب قبر دا منکر کافر ہے کیر ہمو لکھے سو لجپال محمد کو اگر اتھا بدکاری نال گزار گیو دعا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دی عظمت دا صدقہ آپ دے شان دا صدقہ آپ دے مقام دا صدقہ اللہ کریم اسا سارے کو دین اسلام نال سچی محبت عطا فرمائے نماز تے قرآن نال سچی محبت عطا فرمائے